دے سن صرف قرآن دی ایک لین تے عمل چا کرو سبحان آپ دھیری دے حق کھانے آئے آدھے حکمران فاروق اعظم جیاں ہوئے آپ بھیڑی دے حق کھاوے نہیں ہیں گھروں بھجا چھوڑے نہیں ہیں پٹواریوں کو پیسے دے کے نہ کٹوا دینے ہیں آدھے جڑا حکمران صدیق اکبر جیاں ہوئے آپ مسیت نال گھر رہے قدم نہیں سے رکھے دے آدھے واہ واہ علی علی یہ مہربانی کرو پڑھے لکھے بال بیٹھے ہوئے میں کو کیچ کرو اپنا دماغ دا سافٹ ویئر کھولو سنو اسا تا 2-4 سال دے مہمان ہی تھے جڑی یہ ساڑی روٹین چل دی بھی 50 کرنے تا اتے اتے گرے بھی ہیں ہوں جلے داند بندے دے بھنیج بنیے نا وہ سمجھے میرا کام ٹھیک ہے جلے پوترا ہوں دا جم پوے علی مولا فرمایا جنہاں پوترا جم پوے تیرا سمجھ گئن تیری سیٹ تے قبضہ ٹھیک ہے سر میں ٹھیک بیٹا پڑھتا ہوں آؤ جناب ایک قرآن تے ہاتھ رکھ کے پڑھتا ہوں میں ہومی پیتھک دی دوا نہ دے سا کہ ایلو پیتھک اللہ کے ٹھیک کہنی میں ایلو پیتھک دی نہ دے سا مطن طب یونانی اللہ کے ٹھیک کہنی میں نسخہ قرآن ہی چھو پڑھ کے تو کو دسے سا تو آڑے میرے حالات کی میں ٹھیک تھی سکتے اتنا میرے میزبانے کو عرضی ہے اگا ہی ندی اپنی مردی ہے ساڑھے جیاں کوئی مولوی صدا ہو تو کم از کم ٹائم ہوں وہ لڑی تا کرو جلے بندے سبڑی میں چھ بڑھن دی کوشش کریں دے ودے ہوں گے ٹائم تے ٹائم کیتا تاکہ خوراک بندہ چنگی دے وے ہوں تو میں ڈر جا بیٹھا بھی میں لمبی تقریر کر دیں ونجے نہیں نہ پہ سپارہ 18واں سورت نور آیت نمبر 63 اللہ فرمین دے رب دا جاجا نبیان دی لاجا غریبان دا کاجا کعبے دا حجا امت دی لاجا او محجبینا این الیقینا صادق تے امینا جند جیویں رحمت للعالمین عبداللہ دا چانوی ہیں شاہ زمان وی ہیں مالک عرب و یمن وی ہیں امتیں کو آکھ چاہ ایک کام بالکل نہ کرے سن ایک کام دے نیڑے نہ وے سن اگر اے کام دے نیڑے لگے گے وال انہیں دا میڈا تعلقی مکوے سی اللہ سائیاں فرماویں آ ڈساویں آ او کیڑا کام میں جڑا میری امت نہ کرے اللہ دا اعلان ہے ایویں کرو میرے اتے دھیان ہے اللہ فرمائے دے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ وہ جند جی میں جوانی آمانے او میری ابھر دی تے لاندھی دا سردارا رسولان دا سالارا انسانیت دا غم خارا انہیں کو آکھ ایک کم نہ کرے سن سائیں کہڑا فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ انہیں کو فرما چا خبردار تے محمد دے فرمان دی مخالفت نہ کرے تیرے تو نبی آئی تے کو شریعت وکھری دیتی می تے کو قرآن وکھرا دیتے می نبی وکھرا بنا کے بھیجے می انہیں کو آگ ہر کئی دی مخالفت کرائے مگر میرے محمد عربی دی مخالفت نہ کرے ان دی شریعت کنے کنارہ نہ چھکائے خبردار اگر تسا شریعت دے باغی تھی گی ہوئے تبال سن گھنو ان تصیبہم تسا نبی دی شریعت دی مخالف تھی گئے تا میں تو اڈے اتے مصیبتاں سٹ دے سا آئے ہائے سبحان اللہ تو
رو نہیں خان کو، تو رو نہیں نون لیگ کو، تو رو نہیں تیر کو، اپنے آپ والے پاسے چھاتی نہیں بھی مریندا۔ اللہ فرمے دے میرے محمد دی مخالفت نہ کر، تائیں ڈاڑھی آلے کو ڈاڑھا کھے، تائیں امامے آلے دا مذاق اڑائے، تائیں مسواگ دا مذاق اڑائے، رن تیڑی قرآن نہیں دے دی، او دھی تیڑی مسلے تے نہیں ویندی، تو تماخو تے گڑا کو تے جٹ گئی، اذان آوے پتر تیڑا موبائل دے دے، تے تو ٹی وی وچ سر ڈٹی بیٹھئی، مخالفت نبی دی کرے نہیں تے رب دی رحمت منگ دئی، اے کدی نہیں تھی سکدا۔ اگر محمد دے دین دی مخالفت کرے سے اللہ فرمانے ان تصیبہم تے کو شوگر وچ نہ مارا تو میں محمد دا رب دی کہے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ان تصیبہم اور تے کو بیماریاں وچ مبتلا کرے سا، تو فطرانہ نہ دے سے، تو زکاة نہ دے سے، تے کو ٹیکسیں دے وچ تیرے پیسے لوا دے سا، اور جڑے ویلے تو گلی دے یتیم کو ایک پلیٹ چاولے دی نہ دے سے، میں تیرے ٹیسٹیں وچ لکھاں روپے دے اڑوا کے رکھ دے سا۔ اگر تا میرے محمد دی مخالفت کی تی سون گھن ان تصیبہم، میں تیرے اتے مصیبتہ دے پہاڑ سٹ دے سا۔ وہ اللہ سائیہ لوگ کیوے سمجھن، میں گال کرے نہ اے کھلن پے وینن، میں گال کرے نہ اے مسکر پے وینن، حالانکہ میں قرآن بیٹھا پڑھ دوں۔ اللہ فرمائے دے ان تصیبہم، تا نبی دی مخالفت کی تھی میں تیرے تے مصیبتہ سٹ دے سا۔ اللہ بھی یا کرے سے فرمائے ان تصیبہم فتنتن، وال تیرے گھر لڑائیاں کروا دے سا۔ سس نوہ کو چنگی نہ لگ سی تے نوہ سس کو چنگی نہ لگ سی، بھیرا پر نہیں جان دے بعد چولہانے انڈ چا کرے سن وچ دیواراں چا پیسن۔ اللہ سائیاں ایتا سزا اتھا پیادے نہیں، اگو معافی ہے کہ کہنا۔ اللہ فرمائے دے آؤ یصیبہم عذاب علیم، اگا بھی تیرے واسطے پھلودا کہنی لاتا، رس گلے کہنی اڈو آندہ ویسے تے تیرے اتے عذاب علیم تھیدہ رہ ویسی۔ سٹی سکن لے ہے تیڑا میڈا تو سادے وے حالات ٹھیک تھی بیٹا، تو کیا سمجھ دیں 30,000 دا موبائل کھین کے تو پھنے کھائیں، کس دن دا موٹر سائیکل کھین کے تیرے گھر برکت آوے، 70 سال دا بڑھڑا تھیا بیٹھائی شیب کروے نہیں تیرے کدے کون پوچھے، گبھرو بجا بتائی بان گبھرو لگی موت دی چاٹ 4 گھنٹے بعد تے کو دھما کے قبر جسٹ ڈازن کوئی پوچھا نہیں راسیا، سارے یار مر گئے نہیں پتہ نہیں تے کو مہلت مل دی پئی ہے، تو فائدہ جاویں ہاں رب کو مناویں ہاں، مگر تے مخالفت شروع کر دیتی ہے۔ مہربانی فرما ٹٹیہر دے اکھ بند کرن نال آسمان نہیں ہٹدا، کبوتر دے اکھ بند کرن نال بلی کبوتر کو چھڑے نہیں کہے نہیں، تیرے داڑھی چٹی کو کالی کرن نال اسرائیل پچھواں نہ ول ویسی، تو ہیڑائی او ڈاٹھائے، تو زیر دست او زبردست، تو قداتے او بادشاہ، تو پینا تے رب غنیے، مہربانی چکر اجایا بیٹھائیں، ٹیبک نہ چھنڈ، دماغ کو حاضر ناظر کر، اپنے آپ کو تبدیل چکر، سیٹھ شیبان دا شکریہ ادا کر، آکھو یارو وڈاؤ کھدو رے، تو سان نبی دے ناتے خرچہ کیتے میاں، چلو تو سان خرچے جوگے ہاوے، آج میں عمل جوگا بندہ بھی سبحان اللہ۔ کیا بات ہے جواڈی، حق اللہ بندہ میرے نال ٹھردہ بیٹھے، میرے واسطے ہوں دی لونوں دعا بیٹھی کریں دیئے، باقی میں کئی کو راضی کرن نہیں آیا، خدا جانے تیرے ہنجوں دی قسم مصطفیٰ جانے، اسا اللہ تے او دے رسول دی مخالفت کر
کرے نے ہیں ڈھنکے دی چوڑ تے کرے نے ہیں اے مخالفت نہیں تا کیا ہے رمضان کنے پہلے بیمار تھیوے نے روزے پچاوے نے ہیں قربانی آلے مہینے وچ غریب تھیوے نے ہیں قربانی پچاوے نے ہیں ہر سال پلاٹ گھن دی ہیں مگر حج نہیں سے کرن ویندے او واسطہ بنو خدا دا کرکٹ کھیڈن دا بھی قانون ہے انہیں بالیں کنے پوچھو انہاں کدے ہی 4 وکٹاں نہیں لائیاں 3 وکٹاں لین انہاں چھوٹی بال نال بال کرائیے کدے ہی فٹ بال نال بال نہیں کرائی انہیں بالیں کنے پوچھو جڑے روندے بیٹھے انہیں کدے پوچھو کرکٹ دا قانون ہے تیری موٹر وے دا قانون ہے بوڈ نیوی مردہ موٹر وے تے چڑھے تا ہیلمٹ پہ نہیں چاہ کدے چلان نہ تھی ونجے تے اکھ وچ حیا نیوی پیندا متن خدا ناراض